ایہہ جے جنہاں ایہہ ونڈ سکھائی اے، انہیں جانا۔ اے عزیزانِ من، ہک مسیت بنیندے نیں 14 بندے رل کے، ہک مسجد بنیندے نیں 14 بندے رل کے۔ تے پچھے ڈیرے ملیتے ہوندے نیں بھئی انہاں جی وچوں اپنا بڑا کجھ بنا لیا، حالانکہ انہاں شودیاں بنایا کوئی نہیں ہوندا، پر حال حال پئی ہوندی۔ ایویں کہ نہیں؟ پوری دنیا وچ امیر دعوت اسلامی نے دین دا کم کیتا ہے، اج تائیں کسے انگل اٹھائی ہووے بھئی انہاں مال بنایا ہے؟ توجہ ہے کہ نہ؟ تسی ساں ننگیاں پیراں دیاں مثالاں دیندے ہو، فلانا جعلی پیر تے فلانا ڈبہ پیر تے فلانا فلانا پیر۔ میں کہیا ساڈے آ پیر نہیں، ایتھے گل کر۔ ڈبیاں پیراں دیاں مثالاں نہ دیو، دو نمبراں دیاں مثالاں نہ دیو۔ بندے آہندے نیں مر گیاں دیاں گلاں کردے ہو، میں کہیا نہیں، جیوندے وی ہین سہی، اکھ تے کھولو۔ جیوندے وی ہین پر اکھ نہ کھولیں تے بھلیا تینوں نظر کی آوے؟ الحمدللہ رب العالمین۔ ایمان اور عقیدہ کیا ہے؟ انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد۔ الحمدللہ۔ للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ اور اک شعر اپنے ذوق واسطے پڑھ رہیا ہاں۔ اعلیٰ حضرت فرماندے نیں، جان و دل ہوش و، جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے۔ ارے تم نہیں، ارے تم نہیں چلتے رضا، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ جان و دل، جان و دل، ہوش و خرد سب تو مدینے۔ عشق مدینہ سنیاں نوں وراثت وچ ملیا ہے۔ ایہہ امام احمد رضا دی وراثت عشق مدینہ۔ سنی تاں مدینے نال عشق کر۔ اور احمد رضا سرکار نوں وی صحابہ اور اہل بیت توں وراثت وچ ٹردا ٹردا آیا ہے۔ الحمدللہ۔ جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، سارا تو سامان